آئی لواں۔ نہیں سمجھ لگی۔ رات سج گیا۔ فیر؟ فیر بس۔ فیر ابے تے پا لے۔ ایہہ وی صحیح اے۔ آہ انگوٹھی کیہدی پائی؟ ایہہ وی ابے دیاں ای کہہ۔ ایہہ میریاں۔ اچھا۔ ایہہ سبحان اے، ایہہ سبحان دا بیلی اے، ٹھیک اے۔ السلام علیکم جی، میں پنجابی منڈے والا، امید کردا سارے ٹھیک ہووو گے۔ تے اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ سویر سویر the time اے، راتی پئی ساڈی ایتھے بارش، اج تے مونجی لا کے جیہڑا نا وکھن پے گئے۔ اگے ایتھے اوہ ویسے ای گھور پیا سی، چوہیاں نے رڈ ماری سی تے گھور پے گیا تے ہن بارش آئی اے۔ ایہہ چیک کرو، بارش نا ساری رات بارش ہوئی اے، تقریباً 1 وجے توں لے کے 3 وجے تے، 3 وجے تائیں ہوئی اے نا سبحان بارش نا۔ ایہہ ویکھو، سارا گھور پے کے تے مٹی رڑھ کے نا اتوں مونجی چوں کھاد والا پانی جیہڑا سارا دوسرے دے پیلی چل گیا، ٹھیک آ۔ راتی اسیں سٹ کے گئے سی کھاد، زنک تے یوریا۔ سارا کھاد والا پانی جیہڑا نا نکل کے نا، ایدھروں نکل کے سارا ایہہ اودھر چلے گیا۔ ہن ایتھے پے گیا کھتان۔ ایہہ چیک کرو، ایہہ ساڈے گوانڈھی نیں۔ تے اچھا، فیر اسیں بھائی رات 3 وجے اسیں آئے گیڑا گوڑا مارن۔ اسیں کہیا کہ چلو ویکھیے جا کے پانی پونی رڑھیا تے نہیں ہیگا۔ جدوں اسیں آئے ایتھے تے کھتان پیا۔ سویرے اسیں گھروں لیاندے آ کہیاں، کہیاں لیا کے تے ایہنوں بنھیا۔ تے پہلوں نا اسیں نا شامی مغرب ویلے نا ایتھوں تھلوں اسیں مٹی چک کے نا تھرلی سائیڈ توں کھال دے وچوں اتلی سائیڈ توں تے اسیں ایتھے نا برابر کر کے گئے سی کہ ایتھے روڈ پیا ہویا سی، تاں جیہڑا نا کیارا اسیں پا کے نا وٹ پا دتی اے۔ اسیں کہیا کہ پانی پراں رڑھے نا، فیر وی ایہہ ایتھے نا پانی رڑھ گیا۔ تے ہن اسیں کہیا کہ ہن ایہنوں نا 2-3 دن جیہڑا نا سکن دینے آں، سک جائے گی مٹی، اس توں بعد اگلا بلیڈ لیاواں گے، کھال جیہڑا نا پوٹ دیاں گے ایتھوں سارا، ایہدے چ مٹی سٹ کے کھال چ۔ تے ایہہ اگلے بلیڈ نال نا جیہڑی مٹی چک چک کے ہے نا، اسیں اوہ پراں سٹ دیاں گے۔ تے نالے برابر ہو جائے گا تے نالے جیہڑا نا ایتھوں جیہڑا گھور اے اوہ بند ہو جائے گا۔ کھال راتی دا بھر گیا سی، فیر اسیں جیہڑا وچوں ماڑی موٹی ریت کڈھی اے۔ ہن کھال جیہڑا نا پانی جان ڈیا نہیں تے کھال چوں پانی بند ہو گیا سی، ٹھیک آ۔ تے جیہڑے جیہڑے دوستاں نے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، تے نال نال تہانوں اپڈیٹ کرنا، ٹھیک اے۔ ایہہ جیہڑا نا بنا گھٹ ایس کر کے رڑھیا کیونکہ ایدھر وی سفیدا سی تے ایدھر وی سفیدا سی، ایس کر کے نا ایتھوں بچت ہو گئی اے، بنا گھٹ رڑھ گیا، ٹھیک اے۔ باقی جیہڑا نا حال کوئی نہیں رہیا، مونجی سارا پانی نکل گیا کھاد والا۔ ہن جیہڑی نا ایتھے وٹ بنھی ہوئی اے، ایہنوں 1 یا 2 دناں نوں نا ایتھوں پورا کر کے نا وچ اگلے بلیڈ نال تقریباً ساڈا لگنا گھنٹہ ڈیڑھ ایتھے لگنا وا۔ پر اوہ مٹی لیا لیا کے نا کھال دے وچوں بند کر کے کھال، پانی پچھے بنھ کے نہر دا، ایتھوں مٹی لیا لیا کے نا ایتھے سٹ کے نا برابر کر کے ایہنوں ہن اچا کراں گے، جیہڑا پانی مینہ دا یا ویسے لاواں گے تھلے نہ جاوے، ٹھیک اے۔ راتی جیہڑا نا اینی سی نیویں آ جگہ، آہ تہانوں نشان نظر آندا ہوئے گا بھل دا، آہ اسیں اینی بھل پا کے گئے سی راتی، اسیں کہیا برابر کر کے جانے آں تے رڑھے گا نا۔ فیر وی راتی اینی بارش ہوئی اے، اینی بارش ہوئی اے کہ نا فیر رڑھ گیا تاں وی۔ ہن اسیں کہیا چلو رڑھ گیا تے خیر آ، ہن ایہنوں بنھاں گے اگلے بلیڈ نال۔ ایہہ ویکھو، ہن ایہنوں اگلے بلیڈ نال بنھاں گے۔ ایہہ بنیا پیا جمع دا نشان، ٹھیک آ۔ آہ سبحان اے، ایہہ وی نال اے تے ایہہ ساڈا گوانڈھی دا منڈا وا، ٹھیک اے، جنہاں نے مونجی لائی ہوئی اے۔ ایہہ منڈے نے پائی ہوئی اے فراک۔ کتھوں کپڑے سوائے نیں؟ ابے دے پا لئے۔ ابے دے پا لئے اج۔ رات بارش آئی نا۔ نہیں سمجھ لگی۔ رات سج گیا۔ فیر؟ فیر بس۔ فیر ابے دے پا لئے۔ ایہہ وی صحیح اے۔ آہ انگوٹھی کیہدی پائی؟ ایہہ وی ابے دیاں ای کہہ۔ ایہہ میریاں۔ اچھا۔ ایہہ سبحان اے، ایہہ سبحان دا بیلی اے، ٹھیک اے۔ تیرا بیلی نہیں؟ اچھا خیر، جو وی اے، ایہنوں ہن جدوں پور کراں گے، تہانوں اودوں وکھاواں گے۔ فی الحال جیہڑی نا اینی اپڈیٹ اے کہ ایہہ ساڈا نقصان ہو گیا اج تھوڑا جیہا، تھوڑا جیہا نہیں، زیادہ ای ہو گیا۔ ایہہ ہن تقریباً ٹبہ ریزر سارا ہویا ہویا سی، ریزر خراب ہو گیا۔ اگلے پہلے دے بندیاں نے ریزر کیتی سی پیلی، اوہ وی ریزر خراب ہو گئی، پٹھے وی نپے گئے نیں۔ ہن ایس مٹی چک کے تے اسیں وچ کھال دے اتوں دی ایدھر دھکاں گے، ٹھیک اے، 1-2 دناں نوں فیر تہانوں وکھاواں گے۔ فی الحال ایتھے کرنے ولاگ دا اینڈ۔ ہن جانے گھر، گھر جا کے کرنے آں ناشتہ وغیرہ، ناشتہ کر کے تے فیر جیہڑا کم اوہ کرنے آں، ٹھیک اے؟ ہیں سبحان، ٹھیک اے؟ ہیں؟ اوکے، اللہ حافظ کہہ دے۔ اللہ حافظ۔ صحیح طرح کہہ۔ ہن میں کہاں؟ کہ صحیح طرح کہہ۔ کہیا۔ چل توں وی تھوڑا دس کہ راتی اسیں کی کیتا؟ راتی اسیں مٹی چکی۔ کنے وجے؟ 13 وجے۔ صحیح طرح دس۔ ہیں؟ 13 وجے۔ چلو اوکے، اللہ حافظ کہہ دے فیر۔ اوکے، اللہ حافظ۔ فیر کی کرو؟ چینل نوں سبسکرائب کر دیو کہہ۔ چینل۔ چینل نوں اگے۔ چینل نوں نہیں سبسکرائب کرو۔ فیر کی کرنا؟ چینل نہ کرے سبسکرائب کرے۔ فیر؟ فیر؟ نہ کرے تے فیر؟ نہ کرے تے میں۔ توں کہہ دے کہ چینل نوں سبسکرائب کریو، کہہ دے۔ چینل نوں لائک کریو، نہیں کریو۔ سبسکرائب۔ نہیں کریو۔ کہ سبسکرائب کریو۔ سبسکرائب کرو۔ سبسکرائب۔ ڈگ پیا۔ چلو ٹھیک آ، اوکے، اللہ حافظ۔